لکڑی دا تابوت جنازے واسطے میری دادی دا بنیا ہے، یا علی لکڑی دا تابوت بنواونا کیوں نبی دی دی کہیں دسے یوں میں ایمن دسے انہاں دے وطن تے بن دین کر دیو ہے، یا علی چار پائی تے جنازہ ہوئے قد دا پتہ لگدا ہے، آفرین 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 مرحبا آفرین، ہاتھ دا دے تو سر سائیں آیا ہونا، ہاتھ دا دے تو سینے تک لے آنا، یا علی اگلی دو او وصیتن میں پڑھ کے ٹر جاواں، میں اگلی دفعہ ملا میں روندے ملو رون گھٹے، جتنا دل تے اثر ہوئے اتنا اثر حسین کو پلنا، یا علی جدو قبر چ اتارو تا ہولے ہولے خیبر شکن ہتھاں تے سنبھال کے لہاونا، میرا پاسا ڈبدا ہے پتہ نہیں کہیں اجا تک ہائے نہیں کیتی، پھر ہولے ہولے پہ فرمیندے نے، یاری میرے بابے دی یاد رکھنا، شریعت جو واجب ہے معصوم خود عمل کر کے سانو آدم جو کرو، یاری جدو قبر اس لٹایا منجنا تے بند قبر ہون تو پہلے پڑی ویندی اے تلقین، یاری تلقین پڑھن والے موڈا ہلے دے، یاری تلقین پڑھ دے موڈا ہلے ہلاونا، ایک ایو جی زخم ہے جیڑا میں دھیاں نو نہیں دسایا، علی فرمایا کیڑا زخم، اچھا رو کے آدھے علی جدو تواڈے گلے چ رسی آئی میں چھڑان واسطے کمر باندھے چ ہاتھ رکھے آئی، کن فل ولاؤں دے ہاتھ چ لوہے دا نیام آئی، اس اج چھڑایا آئی میں اس ہاتھ نال تسبیح وی نا، مرحبا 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 مرحبا، جزاک اللہ، کیا کہنے بھائی، ختم، دو منٹ دی مجلس باقی، بھاجی اتنی گنجائش آئی راضی رس، کمال روحانیت نال عبادت ہو گئی، نسلاں نوں ذکر نصیب ہونے، وصیتاں کر کے نبی دے شہر وچ زخمی تے روندی رسول دی دھی دے سام مک گئے، دیگر تو ڈھلی رات تک بھائی جان تجہیز و تکفین ہوندی رہی، چالی قبراں سات چادراں دا کفن، میں پھر آکھاں جی میں سونی ہائے ہر بندے کیتی ہے نا، میں دوبارہ چاکھاں، چالی قبراں سات چادراں دا کفن دفنائی نہیں گئی، جملہ تساں پڑھ کے ہائے کر چھوڑی تے میں ستر پہ پڑھدا، ڈھل گئی رات ہو گیا جنازہ تیار، پتنی کتنی دفعہ تابوت چویندن علی رکھ چھوڑیندن، پھر چویندن علی تابوت رکھا چھوڑیندن، جدہ کئی دفعہ تابوت زمین تے رکھا گیا، حسنا تیر بابا تو سن امام ہو، یقیناً بار بار اٹھوامن تے رکھوامن دی کوئی وجہ تھا ہو سی، اگر نہیں لے جانا تو کیوں پہ چویندے ہو، فرمایا دروازے تے جا گلی اچ نہ جاویں، ذرا چوک دا مندر ویکھ، حسن روندے ہوئے گئے دوڑدے ہوئے ولے بابے دے قدماں تے ہاتھ رکھ کے آندے نے، بابا چوک وچ لوگ ہسدے کھلے، آفرین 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 مرحبا، جڑا گلا چوک وچ لوگ ہستے کریں گے، اجے تک میں تمہارا ہاتھ بلند نہیں کیتا، توں کیوں رونا ہے بابا، انہاں چ ایک بندہ پیا دائی، اج رون دی آواز کوئی نہیں لگدا ہے، نبی دی دھی مر گئی ہے بابا، دوجا بندہ دائی انتظار کرو، جے مر گئی ہوئی ہنے جنازہ باہر آسی، میں جنازہ رو کے آکھنے یا علی اساں بدلے لے لے تساں او حد بدارے چ مرنا اگر بھائی جان بابا جی تواڈی میرے بزرگاں دی اجازت ہوے پردے چ نے ساڈی غیرت ساڈیاں بیٹیاں ماواں بہناں میں پردے داراں دے حصے دا وین کراں ماں دا جنازہ ہوے اسے کوٹ حسن سائیں تواڈے پنڈے چ اعلان ہوے فلاں مومن ٹر گئی تے ماں دے جنازے دے نال بیٹھیاں ہوں دھیاں ایک ہوے دو ہوے چار ہوے اسی گلی ایک ٹر جانے ہاں جدا جنازہ اٹھنا ہے اس نال جانا ہے جڑے گلی تے کھڑے ہوے انہاں نوں گلی اچ پتہ لگدا ہے دھیاں دے کولوں ماں دا جنازہ پیا اٹھدا ہے دھیاں دے وین دستے نے ہن جنازہ ٹرن والا ہے اس جنازے دے کول دو دھیاں جدا جنازہ اٹھیا دھیاں چپ کر گئیاں ماں ڈری ہوئیے
جلیہ منتقے میں حق ہے میں تم دا جڑا ہونا دا کی تئی اے حق اے حق جی آ کھا جی اللہ بندہ وی کھاو جے حسین خیرات نہیں دتی جڑے ویر تے بیٹے دا حکم آئی بدے ہاتھ تے اجازت ایک مہینے دا اضافہ کرا ایک سطر ذرا حوصلے نال سنو تے پھر ایک وین کرا سمجھا کے کرا جو کم از کم اج دے ذہن وچ اے روے جو اج نبی دی دھی دی قبر تے ظلم کیا ہوندا بڑے بھائی بیٹے چھوٹے بزرگ ماما بہنا بیٹیاں اللہ نہ کرے او ماں مر جائے جے بچے چھوٹے ہون بچہ چھولی چوے ماں دی گود وچ سوندا ہوے ماں دے بستر تے ماں دے کول سوندا ہوے تے ماں مر جاوے ہائے کرن والے بعض اوقات رشتہ دار قریب ہی نہیں آن دیندے ویکھن ہی نہیں دیندے ماں دا جنازہ اوکھا ویلا چھوٹے بچے دا او تو شروع ہوندا ہے جدوں نیند دا ٹائم ہو جاوے ماں دفن ہوئے تے سون دا ویلا ہوئے بچہ کدی ماں دا خالی بستر ویکھدا ہے او ماں کمیاں کدی کسے سجن نال ویندا ہے کدی کسے سجن نال ویندا ہے ہائے کر سکو تا ایک رات تا جنازہ چھپیندے گزر گئی اگلی رات علی تہجد مصلی مٹی بیٹھیا حسین دروازے مینو حسین نہیں لبدا علی مصلی چھڈ کے اوتھے آئے جتھے بطول دی قبر الہ راجعون اللہ لعنت اللہ علی القوم الظالمین